تسا حج کریں دے وے ہوں حاجی دی کیا غربت ہے جے او حاجی جڑا حج ادھوری چھوڑ تے تریا کعبہ جندے پیو دے جمن دی جائے حسین کو مسلمان حج نہیں کرن دی تھی تو آدھی کربلا جو کھنا میڈا ویر مدینے تو سفر کی تس جا جاتے حسین دیتے دکھن جا جاتے قیامت ہے او بی بیاں جنہ اپنے مدینے دیاں پوریاں گلیاں نہ ڈٹھیاں جنگلاں تے صحراواں دے سفر پیاز دی حالت چھوٹے بچے کچھ آتے کچھ جنگلاں تے پہاڑ صحراواں دے سفر کریں دے جتھا پانی نہ ہوئے حسین دے غم چرو حسین الذی بکت لہ الارض والسماء حسین ہوئے جدتے زمین روندی آسمان روندے ونحت علیہ الوحوش فی السارا جنگل جانور حسین تے روندن والطیور بین الفضا فضا دے پرندے پرواز کر کے شبیر دی غربت کے روندن زمین حسین تے روندی آسمان روندے آغا بعید کو رسانی فرمیدن سب آسمانات دے درمیان جتنی مخلوق ہے یا خدا دی تسبیح کریں دیئے یا ہر وقت حسین تے رامت روندن ظلم دی آبادی ہے کہ حسین آئے ایک جاتے گھوڑا رکے نہیں ٹرتا بی بی پوچھے حسین کیڑی زمین ہے فرمیدن کربلا نینوا ارض ماریا سید ابن طاؤس ولی کتاب اللہ لکھ دن بی بی موت ماتم کی تھی آدھی واہ محمدہ واہ علیہ واہ حسنہ واہ حسینہ دو محرم گمرود کربلا میرے آقا شبیر بنی اسد لوگاں کو سڑیا کئی ہزار دینار دینال زمین کربلا خریدیش وقت بنی اسد لوگوں کو گتا کر کے فرمیدن جداش کیا اپنی اللہ شاہ دفن کر کے تور وجن تو ساوائے میری لاج دفن کر چھوڑائے وقت مستورات کو سلے فرمیدن تولے مرد نازگن تو سپانی دبانے آوائے میری لاج دفن کر چھوڑائے حسین دا غریبہ میرے مولا چھوٹے چھوٹے بچیاں کو بلا کے فرمیدن میں زہرا دلالا میں نبی دا نوازا میں علی دا بزرا تھوڑے بزرگ نازگن تُزا کھیر دبانے آوائے میری لاج دفن کر چھوڑائے ہی دبان آج پہی کربلا رواج ہوئی چھوٹے چھوٹے بچے لوہے دے علا چاکے حسین دی قبر دے قریب آگیا دن مولا سدے کو دفن کرنا ہے مولا دسے آتا سندی لاج نے ٹکڑے کی تزندر آواز دے کبارو کی تا کلم ہے مولا اللہ ہوا تیری لاج پامال نہ ہویا وہ تیری سچ